السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تستا اپنا پرا محمد فاروق عرف بابو تنولی ہند کو اسلامی چینل ہوتا اپنے بزرگوں واسطے اپنے نوجوانوں واسطے اپنے بچوں واسطے ماما پیڑاں واسطے مصری دعائیں کے ان کے حاضر تھے۔ اللہ تبارک و تعالی سارے کا غیب دے خزانے بچا وسعت والا رزق عطا فرما، ہدایت والی زندگی عطا فرما۔ اللہ تبارک و تعالی دا فرمان تھے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، جس کموں دا حکم تساں کا اللہ تبارک و تعالی دے پاک پیغمبر نے دیتا اس کموں کا کرے، اس کا پکڑ کے نے، اور جس کموں تو تساں کا منع کیتا آپ علیہ السلام اس کموں تو تسی رک جلے۔ آج اس ہند کو اور اسلامی چینل ہوتا اپنے بزرگوں واسطے اپنے نوجوانوں واسطے اپنے بچوں واسطے انتہائی اہم اور ضروری مسئلہ کے ان کے حاضر ہوئیے۔ ایک اس طرح دا کم جڑے مسلمان بزرگ بھی کر دے، مسلمان نوجوان بھی کر دے، مسلمان بچے بھی کر دے، اور اس کموں کا وہ گناہ نہ سمجھ دے، لیکن اس کموں دی وجہ تو انہاں ہوتے نبی علیہ السلام لعنت بھیج دے، اور اس کموں دی وجہ تو آخرت والے دن انہاں واسطے وبال بن جلا، آخرت والے دن مشکل بن جلی۔ تسی سوچ لے وہ کیڑا کم تھے، اگے سنے اچھی طرح توجہ نالے، وہ کم تھے کہ استے ہاتھاں وچ مسلمان بزرگ دے ہاتھوں وچ کڑے، مسلمان نوجوان دے ہاتھوں وچ پتلوں دے کڑے، تانبے دے کڑے، لوہے دے کڑے، یا کالا تاگا بدے دا، یا اس طرح دی مختلف رتا تاگا بدے دا، یا پیلا تاگا بدے دا، آیا اے تاگے بننا، اے کڑے بانا، اور اے اس طرح دی مختلف چوڑیاں اپنے ہاتھاں وچ، بنگا اپنے ہاتھاں وچ بانا، قرآن اور حدیث وچ اے جائز تھے یا نہیں جائز؟ نبی علیہ السلام بیٹھے رہے، انہوں کو ایک شخص آئیے، اوڑے ہاتھوں وچ کڑا نظر آئیے، نبی علیہ السلام فرمائیے ایک شے تو بائی دی، نبی اسا کا فرمائیے کہ اے میں بیماری دی وجہ تو باید ہاتھوں وچ، نبی علیہ السلام فرمائیے کہ اگر تو یہ بیماری دی وجہ تو باید تو اس نالے توڑی بیماری زیادہ ہو جلی، اور کل قیامت اگر اسی حالت بھی تو مر جلدا تے اے توڑے واسطے وبال بن جلدا، وبال بن جلا۔ اگر اسی اس طرح دے کڑے اس نیت نالے اسی لاندے کہ اس دی بیماری دوری ہو جلی، اگر اس طرح دے تاگے اسی اس نیت نالے بن لے کہ اساں کا نظر نولی، یا اس طرح دا عمل اسی اس طرح دی عقیدے نالے بن دے تے پھر شرک بن جلدا، کفر بن جلدا۔ اور سب تو بڑی گل نبی علیہ السلام دا فرمان تھا، نبی علیہ السلام فرمائیے لعن رسول اللہ، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں مردوں ہوتے لعنت فرمان دے کہ جو مرد عورتوں دی مشابہت اختیار کر دے، اور انہاں عورتوں ہوتے لعنت فرمان دے جیڑی عورتاں مردہ نہیں مشابہت اختیار کرنی، بنیاں لگی نہیں تھی، ملنگ بنے دے، تاگے بدے نہیں تھے، ملنگ بنے دے، انگوٹھی مصری لگی نہیں، ملنگ بنے دے، اور اپنے نالے کی زیادتی کر دے، اپنی نماز کا کی ضائع کر دے۔ بعض جگہ بچے اتھو تک لکھے دا تھے کہ اگر تستے تانبا پیتل لوہا تسی مرد تھے تستے آتھاں بچے تھے کالے تاگے پیلے تاگے ساوے تاگے بدے دے تے تستی نماز مکروہ تحریمی تھی، تستی نماز مکروہ تحریمی تھی۔ اپنی نمازاں کا ضائع نہ کرے، اپنے اعمال کا ضائع نہ کرے، اپنا عقیدہ اللہ ہوتے رکھے، اپنا عقیدہ جو ہے نا عقیدہ مضبوط رکھے کہ جو نفع دینا اللہ نے دینا، جو نقصان دینا اللہ نے دینا، نہ پتل دے کڑے نالے کو جولا، نہ تانبے دے کڑے نالے کو جولا، نہ کالے تاگے نالے کو جولا، نہ رتے تاگے نالے کو جولا، نہ ساوے تاگے نالے کو جولا۔ آج تو یہ کوشش کرے کہ انہاں کڑیاں کا، انہاں تاگیاں کا، انہاں چیزاں کا ختم کر چھوڑوں اپنی زندگی چاہ۔ اور دوسری چیز اسی انگوٹھی لاندے، موسری انگوٹھی لگی نہیں ہونی، کوئی لوہے دی لاندا، کوئی پتلو دی لاندا، کوئی تانبی دی لاندا، کوئی کیجے لاندا۔ چاندی دی انگوٹھی لانوں دی اجازت تھی، وہ بھی کچھ جو ہے نا اس دی کچھ مقدار تھی، نہیں کچھ مقدار تھی، کچھ معاشے تھے کہ اتنے معاشی دی چاندی دی انگوٹھی تسی لا کرے تے باقی اگر اسی انگوٹھی بھی مصری لائیں نہیں ملنگا والے تے اپنے عمال کا ضائع نہ کرے، اپنے آپ کا ضائع نہ کرے۔ نبی علیہ السلام لعنت پیجدہ اس طرح دے مردوں تے کہ جڑے عورتیں نالے مشابہت اختیار کر دے، انگوٹھی لانوں بچے، کڑے بانوں بچے، چوڑی لانوں بچے، اور اس طرح عورتوں تے لعنت پیجدے نبی علیہ السلام، یعنی نبی علیہ السلام دی لعنت پیجدوں دا مقصد یہ تھا کہ یہ لوگ برباد تھے۔ نبی علیہ السلام دی لعنت دا مقصد یہ لوگ تباہ تھے، یہ لوگ ہلاک تھے، اس گلہ دا مقصد یہ تھا۔ تو امید تھی آج دی ویڈیو تو سنکا اچھی لگی ہولی، آج تو عمل کرنے دی توفیق اللہ سنکا عطا فرما، اور اسی کوشش کروں کہ اسی انہوں تے عمل